أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ. ہر قسم دی حمد و ثنا تعریفات، تمجیدات، تمہیدات اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے. درود و سلام سید الاولین والآخرین، امام الانبیاء، محبوب خدا، صدر العلا، شمس الضحیٰ، والی بطحا، آمینہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ سبحانہ و تعالی دا اے بہت ہی بڑا احسان ہے، او دی نعمت ہے جس مالک نے مینوں اور توانوں جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے. قسمت والے، مقدر والے جنہاں نو اللہ اپنے گھر دے اندر بلاندا ہے، او پھر اللہ دی تعریف بھی سندے نے، مصطفیٰ دا فرمان بھی سندے نے، رب دا قرآن بھی سندے نے. اللہ تعالی قیامت دے دن میری اور تواڈی قرآن اور حدیث دی وجہ تو نجات دا ذریعہ بنا دے. میرے دوستوں اور بھائیوں، بزرگوں، جس آیت کریمہ نو میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب العزت دی پاک کلام دا 7واں سپارہ، سورت دا نام سورہ الانعام. اس سورت دی ایک آیت کریمہ تواڈے سامنے تلاوت کیتی ہے. دعا ہے کہ اللہ اس آیت دے تحت گفتگو کرن دی توفیق نصیب فرمائے اور اللہ سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے. سارے انبیاء دے وچوں سب تو زیادہ اگر زندگی گزاری اور عمر جس نبی نو ملی ہے وہ حضرت آدم علیہ السلام نے، اور انہاں تو بعد دوسرا نمبر حضرت نوح علیہ السلام دا ہے. 950 سال تک حضرت نوح علیہ السلام نے اللہ دے دین دی تبلیغ کی تھی، اللہ دے دین دا رستہ لوگاں نو دس دے رہے کہ لوگو کہ تسی اللہ دی طرف آ جاؤ،
شرک نہ کرے آجے، شرک تو تسی باز آ جاؤ۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام 950 سال تو بعد ایک بندہ صرف انہیں کلمہ پڑھیا تے ایمان لے کے آیا تے حضرت نوح علیہ السلام نو دل چ بڑا غصہ آیا اور پھر اللہ نے ہر نبی نو 2 دعاواں دا اختیار دیتا ہے، بھاویں وہ دنیا چ منگ لے تے بھاویں آخرت واسطے ذخیرہ کر لے، اے ہو نبی دی مرضی ہے۔ تے حضرت نوح علیہ السلام نے بد دعا کر دیتی، اللہ انہاں میری گل نہیں منی، انہاں سارے نو ختم کر دے، انہاں دی لوڑ ہی کوئی نہیں، صرف وہی باقی بچن جنہ کلمہ میرا پڑھ لیا تے جنہ تیرے رستے نو اختیار کر لیا، وہی باقی رہ جان تے جنہ تیری گل نہیں منی، شرک نہیں رہ جا، ربا انہاں نو ختم کر دے۔ حضرت نوح علیہ السلام دی جڑی بد دعا سی رب نے فوراً قبول کر لئی۔ ہن نبی نوح دا انداز کی ہے اللہ نے اپنے قرآن دے اندر بیان کیتا ہے۔ 29واں سپارہ حضرت نوح علیہ السلام اپنے رب دے سامنے بد دعا کر رہے نے تے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم انا ارسلنا نوحا الى قومه ان انذر قومك من قبل ان یأتیہم عذاب علیم۔ حضرت نوح علیہ السلام فرماندے نے میری قوم والیو میں تواڈے واسطے بد دعا کر دیتی ہے، اللہ انہاں سارے نو ختم کر دے۔ میری قوم والیو او وقت جڑا آن والا ہے او دے آن تو پہلے اللہ دی طرف آ جاؤ تے میری گل مان لو، جے او وقت قریب آ گیا اللہ دا عذاب آ گیا پھر تواڈے وچوں کوئی نہیں جے بچ سکدا۔ تے جدو ان سارے نے گل سن لئی تے سارے دے سارے حضرت نوح علیہ السلام نو مذاق کرن لگ پیندے نے، سارے نے نو نبی دا مذاق اڑایا، سارے ہس دے کولو گزر جاندے نے۔ پھر او وقت قریب آ گیا، حضرت نوح علیہ السلام فرماندے نے قال یا قومی انی لکم نذیر مبین ان اعبدوا اللہ واتقوہ وأطیعون یغفر لکم من ذنوبکم ویؤخرکم الی اجل مسمی ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون قال رب انی دعوت قومی لیلا ونہارا فلم یزدہم دعائی الا فرارا وإني كلما دعوتهم لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم واستغشوا ثيابهم وأسروا واستكبروا استكبارا ثم إني دعوتهم جهارا ثم إني أعلنت لهم وأسررت لهم إسرارا۔ حضرت نوح علیہ السلام فرماندے نے اللہ میں دن نہیں ویکھیا، اللہ میں راتاں نہیں ویکھیاں، ربا ایک منٹ میں ضائع نہیں کیتا، اللہ تیری توحید دا پیغام
پیغام میں ان تک پہنچایا ہے، اللہ میں تیری توحید دا اعلان کیتا ہے، اللہ میں تیری توحید دی تبلیغ کرنا پیا۔ ربا 950 سالاں دے اندر کوئی بندہ میری گل نہیں ماندا پیا، اللہ ان وچوں کوئی زندہ نہ بچے، ربا ساری ختم ہو جائے، اللہ دنیا تے کوئی باقی نہ رہ جائے۔ سلام دی بد دعا اللہ نے قبول کر لئی ہے، تے اللہ ذوالجلال فرماندے نے پھر میں بھی دعاواں قبول کر لئیاں۔ اللہ فرماندے نے فَلَمْ يَجِدُوا لَهُم مِّن دُونِ اللَّهِ أَنصَارًا وَقَالَ نُوحٌ رَبِّ لَا تَذَرْ عَلَى الْأَرْضِ مِنَ الْكَافِرِينَ دَيَّارًا إِنَّكَ إِن تَذَرْهُمْ يُضِلُّوا عِبَادَكَ وَلَا يَلِدُوا إِلَّا فَاجِرًا كَفَّارًا۔ رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين إلا تبارا۔ نمرا مسجد والے ہو، حضرت نو نبی دیاں بد دعاواں قبول ہو گئی نے، آندے نے اللہ ایک بھی بندہ اینا چونا بچے، ربا ساری ختم ہو جائیں۔ اللہ فرماندے نے میں سارے انو ختم کر دیتا، صرف ایمان والے باقی رہ گئے نے۔ تے 500 سال گزرے نا حضرت نو نبی نو دنیا تے گیا نو، تے 500 سال تک اللہ دی توحید تے اللہ دا پیغام جاری و ساری رہا۔ تے جدوں قوم حضرت نو نبی دی ایمان والی جڑی بچ گئی سی، چند لوگ جڑے بچ گیا سن، انہاں دی آل اولاد تک دین دی تبلیغ 500 سال تک باقی رہی۔ 500 سالاں تو بعد ان قوم دے اندر 5 بزرگ آئے جڑے بڑے نیک تے اللہ والے، بڑے نیک بزرگ سن جڑے اللہ اللہ کر دے سن۔ اللہ ذوالجلال نے انہاں دی زبان دے اندر تاثیر نہیں رکھی سی، اے 5 بزرگ جڑی دعا کر دے سن اللہ فوراً قبول کر لیندا سی۔ اے ہن ویکھیا جے میں دسنا چاہنا وا، قبر پرستی تو شرک شروع ہویا، قبر پرستی تو پھر جناب بت پرستی شروع ہوئی، بت پرستی تو پھر شرک شروع ہو جاندا ہے۔ شرک دی جڑ کس طرح رکھی جاندی ہے، شیطان کیویں انساناں نو وگرلاندا ہے، کیویں شرک دی طرف مائل کردا ہے۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام اندی جناب جڑی قوم انہاں دی اندر 5 بزرگ آئے، 5 رب دے ولی آئے نے، انہاں 5 بزرگاں نے زندگی گزاری تے فوت ہو گیا۔ 100 سال گزر گیا انہاں بزرگاں نو فوت ہویا نو، رب دے ولی فوت ہو گئے نے، تے قوم والے قبراں دے اوتے جاندے نے، دعا کرن واسطے جاندے نے، آندے نے نیک بندے نے انہاں دی قبر تے جا کے اسی دعاواں کرنے آ۔ تے ادھر شیطان بڑا بے ایمان نمرا مسجد والے ہون، شیطان انسانی شکل چ آیا، انہاں نو آ کے آندا قوم والے ہو انج کرو تسی جو قبراں تے جاندے ہو روز تانوں جانا پیندا ہے، انج کرو انہاں بزرگاں دیاں تصویراں بنا کے گھر دے اندر رکھ لو۔ اور شرک ہون لگا شروع ہو گیا جے، جڑ ہون شرک دی رکھی گئی ہے۔ انہاں نے بطور تبرک واسطے، بطور جناب رحمت واسطے تے جناب انہاں نے تصویراں بنائیاں، تصویراں بنا کے تے ٹنگ لیندے نے۔ تے کچھ سال گزرے، انج سمجھو 10 سال دا جدوں عرصہ گزر گیا نا، پھر ایہو شیطان آ جاندا ہے، آندا قوم والے ہو تصویراں کلا ٹنگیاں جے، انہاں دا کی فائدہ ہے؟ انج کرو جے تے تسی اپنے ولیاں نو یاد رکھنا ہے،
پھر انہاں دیاں مورتیاں بنا دیو. انہاں دیاں مورتیاں بنا کے ہر بندہ اپنے گھر وچ رکھے تے بابا جی دے جناب مورتی دے کولے گلا پینا چاہیے. گلے وچ پیسے پاؤ. اے ہوئی جڑے تواڈے وڈے تواڈے ولی گزر گئے نے, اے ہی تواڈا سارا کچھ کرن دے قادر نے. انہاں ہی تواڈیاں دعاواں قبول کرنیاں نے. ہن اے پنجے بزرگ نے, میں نہیں کہندا رب دا قرآن کہہ رہا 29 سپارہ کھول کے تے پڑھ لی, ترجمے نہ پڑھی تینوں سمجھ آ جائے گی شرک کتوں شروع ہویا تے شرک دی بنیاد کتھے رکھی گئی ہے. اللہ ذل جلال فرماندے نے اے پنجے بزرگ فوت ہو گئے, پنجے ولی فوت ہو گئے نے. ہن انہاں دیاں مورتیاں بن گئیاں نے تے پنجے بزرگ جڑے نے لوکی انہاں دی زیارت کردے نے تے پوجا کرن لگ پے نے. اللہ فرماندے نے وقالوا لا تذرن آلہتکم ولا تذرن ودن, ایک ولی دا نام ودن ولا سواع ولا یغوث ویعوق ونسرا وقد اضلوا کثیرا ولا تزد الظالمین الا ضلالا. ہن پانچ ولی نے ود, سوا, یغوث, یعوق, نصر, اے پانچ جڑے بزرگ نے پانچ ولی نے. انہاں پنجاں بزرگاں تے ولیاں نے انہاں جناب ہن انہاں نے پوجا پاٹ شروع کر دیتی ہے. ہن پوجا کردے نے, شیطان کہندا تہاڈا سارا کچھ کرن دے قادر نے. 50 سال گزر گئے نے, ہن شرک انہاں عروج تک پہنچ گیا ہے, انہاں عروج تک پہنچ گیا ہے, انہاں عروج تک پہنچ گیا ہے. کائنات دے او لوگوں, قبر پرستی تو بت پرستی, بت پرستی تو پوجا ہو گئی, عبادت شروع ہو گئی. عبادت جدو شروع ہوئی لوکی گمراہ ہو گیا تے رب دا راہ بھول گیا نے. اج وی کائنات دے اندر لوگ آندے نے لو جی انہاں تے صدقے تے رب سانو دیندا ہے نا. علی اجویری دا دربار تے اوتھے وی منگن جانے آ, اے رب ساڈی سندا نہیں تے انہاں دی موڑدا نہیں. کوئی بابے چھتری والے دربار تے جاندا ہے, کوئی شربات کلندر جاندا ہے, کوئی کیڑے دربار تے جاندا ہے, کوئی اپنے اس تے میلیاں تے جاندا ہے. اپنے اپنے ولی تے اپنے اپنے بزرگ بنائے نے. اے ہوئی کام نو نبی دی قوم نے کیتا سی, اپنے اپنے ولی تے اپنے اپنے بزرگ الہ بنائے سن. آندے سن اے رب انہاں دی موڑ دا نہیں تے ساڈی سن دا نہیں. اے سارے دے سارے جتنے بھی شرک دے اڈے نے, قبر پرستی اور جناب بت پرستی, جڑا بندہ مجاور بن کے قبراں تے بہندا ہے ایتھوں شروع ہو جاندی ہے. ایک بندہ کہندا لو جی شراب حرام ہے, آپ چوک دے وچ بیٹھا ویچی جاندا ہے تے لوکی آندے نے تو آنا شراب حرام ہے, آپ ویچن ڈیا آندا میں کیڑا منہوں کہنا پیا شراب آ کے لے لو. لوکی تے آپ ہی کول آندے نے. جے شراب حرام ہے تے ویچن واسطے پھر چوک دے اندر کیوں بیٹھا؟ ایہو اہل حدیث تانوں کہنا چاہندا ہے لوگوں جے قبراں تے بیٹھنا شرک ہے, پھر قبراں تساں بنائیاں کیوں نے, پھر تسی دربار بنائے کیوں نے, پھر قبراں تے بیٹھ کے مجاور کیوں بن کے بیٹھے ہو, قبراں تے بیٹھ کے شرک کیوں کردے ہو, اور اس دے میلے کیوں لاندے ہو؟ جے شرک دے اڈے تانوں شرک وارا نہیں نہ کھاندا پھر تساں دربار بند کیوں نہ کیتے؟ جتنے گناہ دے اڈے نے سارے نہ قبر پرستاں اور بت پرستی تو شروع ہوندے نے. جا کے تسی دیکھو تانوں الا ماشاءاللہ تانوں نوجوان نظر آؤ گے, زیادہ تر عورتاں نظر آؤ گیاں. گناہ دے اڈے کھلے نے, کوئی ڈکن والا نہیں, کوئی حق بولدا ہے شام تو پہلے اودی زبان بند کر دیتی جاندی ہے. آئے اللہ میری توبہ. نبی نوح یہ ہوئی کہہ رہا لوگوں جے اگر تسی اللہ دی طرف نہ آئے تے رب دا عذاب آ جائے گا. تے جیڑا بندہ شرک کرنے والا ہے کبھی بھی دنیا تے نہیں رہ سکیا. اگر باقی رہے تے رب دا قرآن رہنا, محمد دا سچا فرمان باقی رہنا. میرے بھائی شرک ہے
نزدیک نہیں جانا. اللہ اللہ سارے نبیوں دی دعوت ہے. نبیوں نے توحید ہم کو سنائی, نبیوں نے توحید ہم کو سکھائی, جسم اپنا پتھروں سے زخمی کرا کر. نبیوں نے توحید ہم کو سنائی, جسم اپنا پتھروں سے زخمی کرا کر. یزدانی نے توحید ہم کو سنائی, جسم اپنا خنجروں سے زخمی کرا کر. علامہ نے توحید ہم کو سنائی, جسم اپنا بمبوں سے زخمی کرا کر. وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ, وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ, خدا کے سوا کوئی داتا نہیں ہے. وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ, خدا کے سوا کوئی داتا نہیں ہے. انی عروج تک ان قبر پرستی شروع ہو گئی ہے. اسے قوم دے اندر ایک بندہ پیدا ہویا جیدا نام نمرود ہے. اینا کوئی ظالم بندہ ہے کہ اپنے آپ نو ہی رب کہلوان لگ پیا, اپنے سامنے قوم نو سجدے کروان لگ پیا. گل اتھوں تک پہنچ گئی ہے اپنے آپ نو رب کہندا جڑا اینو مندا تے اونوں اپنا بناوندا ہے, تے جڑا انکار کردا اونوں ختم کر دیندا ہے. رات دا ویلے انج اپنے محل دے اندر ستا ہے, تے محل دے اندر ستیاں ستیاں نو خواب آوندا ہے کہ میرے حکومت دے اندر ایک ایسرا مشرق والو ستارہ طلوع ہویا تے مغرب دی طرف غروب ہو جاندا ہے. اے دی روشنی انی ہر گھر وچ پہنچ گئی ہے, تے میرے سر دے تاج جڑا اوتے سونے دا بادشاہی والا رکھیا او دی روشنی ختم ہو گئی ہے. ایویں صبح اٹھ دے تے اپنے نجومیاں نو بلا لیندا, آندا میرے نجومیوں راتی میں خواب ویکھیے, راتی میں خواب ویکھیے انج ستارہ طلوع ہویا تے پھر مغرب والے غروب ہو گیا ہے. ہن میرے اے دی تعبیر تے دس دیو. کہن لگے تو ایویں پریشان ہے, اے جڑی خواب ایڈی پریشان کون خواب ہے, ایڈی کوئی نہیں تو جناب اہمیت خواب نو نہیں دینی, اے تیرے واسطے جناب ایڈی کوئی نقصان والی خواب تے کوئی نہیں. پھر دوجے دن نو خواب آئی, تیجے دن آئی, پریشان ہو جاندا ہے. ایک انہاں وچوں سیاںا بندہ کھڑا ہو جاندا ہے, آندا او نمرودا گل سن لے, تیری حکومت دے اندر ایک بچہ پیدا ہون والا ہے جڑا اللہ دی توحید بیان کرے گا تے اللہ دے سامنے اللہ دی دعوت دے گا. تیری حکومت ختم ہو جائے گی, سارے بچے دے مرید بن جان گے. کلے جناب ابراہیم نبی نے تے انج اینے پشین کوئی دے دیتی ہے نجومی نے, تے نمرود کہن لگا لوکو اور میرے سپاہیو انج کرو, ساری بستی جڑی ہے سیڑاں دے انہاں ساریاں دے جڑے گھر وچ بچے پیدا ہون بچیاں چھڈ دیو تے بچے قتل کر دیو, اساں بچہ پیدا ہون دینا ہی نہیں. تے جڑا حضرت ابراہیم علیہ السلام دا باپ ہے, تاریخ دے اندر دا نام تاریخ مقرر کیتا گیا. تاریخ والے آندے نے حضرت ابراہیم نبی دے باپ دا نام تاریخ ہے تے ماں دا نام سی امیلہ. اللہ اللہ. ہن اے دا مشیر اور وزیر ہے تے حضرت ابراہیم نبی جڑا باپ سی نا, اے دا کام سی بت بناندا سی, لوہے دے, پتل دے, لکڑ دے, مٹی دے, سونے دے, ہر قسم دا بت بناندا سی تے بڑا ماہر سی. تے اے جڑا نمرود ہے اونے اینو اپنا وزیر بنایا سی. اللہ اللہ. تے قرآن نے بیان کیتا حضرت ابراہیم نبی دے باپ دا نام آزر ہے, لیکن اسی تاریخ نہیں مننا گے, اسی رب دا قرآن مننا. جے رب دے قرآن نے آزر آکھیا تے اسی آزر ہی آکھاں گے. حضرت ابراہیم نبی دا باپ آزر جیڑا انہیں جدو ویکھیا سخت آرڈر گورنمنٹ دی طرف آ گئے نے تے اپنی بیوی نو لے آتے غار چ چھڈ آیا.
غار چ چھڈیا، بچہ پیدا ہونے والا سی۔ اللہ اللہ، تے حضرت ابراہیم علیہ السلام دی والدہ غار دے اندر تارخ جاندا سی، رات دے نیرے چ جا کے کھانا کھونا دے کے آ جانا، کدے سپاہیاں نو پتہ نہ چلے۔ حضرت ابراہیم علیہ السلام دی پیدائش ہوئی تے 6 مہینے تک نہ ماں غار دے اندر ہی ہے، تے حضرت ابراہیم نبی دا قد جیڑا اینج جلدی ودیا جویں اج ساڈیاں فصلاں وددیاں نے، جویں گندم تیار ہوندی ہے، جویں مونجی پک جاندی ہے، ساڈیاں فصلاں تیار ہوندیاں نے 3-4 مہینیاں تک، ایویں حضرت ابراہیم نبی بھی جلدی جلدی جوان ہوئے۔ رب نے کام جو لینا سی نا، تے حضرت ابراہیم نبی جوان ہوئے، تے جدو جوان ہو جاندے نے تے حضرت ابراہیم دا باپ کہن لگا ہن میں اپنے پتر نو گھر لے جانا، ہن ڈر کوئی نہیں، پتر جوان ہو گیا، انہیں تے جم دے بچے مارن دا آرڈر دیتا، ہن تے میرا بیٹا جوان ہے۔ حضرت ابراہیم علیہ السلام جدو غار دے وچوں باہر نکلے نال ماں ہے تے نکل دے آئی حضرت ابراہیم نبی بچپن وچ نے تے بڑے ہی سیانے بڑے ہی دنان تے نکل دے اپنے باپ نو کی آندے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ۔ ابا جی میں کی بنا تسی تے تہاڈی قوم یہ کی کردی پھردی، مینوں تے انج لگدا جویں سارے ہی گمراہ نے۔ اللہ اللہ، تے باپ نے مڑ کے ویکھیا بچہ میرا سیانا تے بڑا ہے، گلاں وڈیاں والیاں کردا ہے، چھوٹا ہے تے گل تے نے وڈیاں والی کر چھڑی ہے۔ اللہ اکبر، تے باپ نے بچہ سمجھ کے گل کوئی نہ کیتی۔ اللہ اللہ، تے نکل دے نہ پوچھیا ساڈے بچے دے اپنے ماں پیو کول پوچھدے نے اماں جی سانو کارٹون لا دیو، انڈیا دی فلم لا دیو، جے بہت واصلے تے سدھو دے گانے ماواں پروا دیندیاں نے سکھاں دے۔ اللہ اللہ، تے حضرت ابراہیم علیہ السلام آندے نے ابا جی آ چن کنے بنایا؟ فرمایا اللہ نے۔ وہ تو اشارہ ادھر ہی کردا سی نا، آخر رب نے بنایا۔ آخیا سورج کنے بنایا؟ کیا رب نے بنایا؟ باپ اشارہ تے ادھر کردے، پر نبی ابراہیم سیانے نے اینا اپنے رب دی طرف رجوع کیتا، فرمایا آسمان والا ہی ہے جن نے رب بنایا، جن نے ساری دنیا بنائی ہے، اللہ یہ او ذات روزی دین والی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام تھوڑا جنے ٹرے رات آندے رہتے لوکی چاند دی پوجا پہ کر دینے، ستاریاں دی پوجا پہ کر دینے، تے حضرت ابراہیم علیہ السلام کی آندے نے ابا کذالک نری ابراہیم ملکوت السماوات والارض ولیکون من الموقنین۔ لوکی چاند دی پوجا کردے نے تے رات دا اندھیرا ہے، کوئی ستاریاں دی پوجا کردا ہے پیا، تے حضرت ابراہیم نبی آندے نے ابا جی لگدا انج لوکی تاریاں دی پوجا کردے نے، شاید ستارے ہی ساڈے رب ہون گے۔ ہن اے نہیں کہ ستارے اتانے لوکی منہ اتانو کردے نے، نہیں نہیں، بلکہ ستاریاں دے نقش بنا کے اپنے گھر وچ رکھے نے، کئیاں دکاناں اتے رکھے نے، تے پوجا کردے نے، تے انہاں دے سامنے نظروں نیازاں کردے نے۔ اے تے ہن بابے بنے نے نا جڑے انڈیا تو پہلے یا انڈیا تو بعد فوت ہوئے نے، جدو پاکستان تے انڈیا دہلا ہویا انہاں بابیاں فوت ہویا نو جڑے جاج جناب دفن ہوئے نے، میرا خیال آندا 200-300 سال بھی نہیں گزریا ہوئے گا۔ اس تو پہلے لوگ تے ستاریاں دی پوجا کردے سن، او تو بزرگ نہیں سن جے، تے انہاں ستاریاں دیاں مورتیاں بنائیاں نے جڑے ہے ہی آسمان تے نے، ستارے تے کھاندے بھی نہیں پیندے بھی کوئی نہیں، بول دے نہیں، سوائے روشنی تو کچھ نہیں کر سکدے۔
हुण इन्हां मूर्तियां बनाईयां ने ते दुकानां विच रखियां ने, पूजा करदे ने, ते जदों रात आंदे रहन लोकी इस तरह पूजा कर देन होया ते अल्लाह दा कुरान की ऐलान करदा, फलम्मा जन्ना अलैहिल लैलो रा कौकबन काला हाज़ा रब्बी फलम्मा अफला काला ला उहिब्बुल आफिलीन। जदों दिन होया ते चन्न भी रोशनी मदम कर गया, सूरज दे जड़े किरना आईयां ते सितारे भी बुझ गए, ते कि सितारे भी गरूब हो जाते ने, रोशनी खत्म हो जाती है। ते नबी इब्राहिम आंदे ने मैं जड़ी चीज गायब हो जाए बोलो मैं मानदा। तुसी किवें मान लेंदे हो? जेड़े बंदे अंदर जुबान नहीं, जेड़ा वेंदा नहीं पिया, जेड़ा 2 3 4 5 फुट जमीन दे मिट्टी दे थल्ले टुर गया, ओए ओ तेरी किवें फरियाद सुनेगा? किवें तेरियां मनता जनाब जरियां तू मानना आरज़ूआं करना किवें तेरियां कबूल करेगा या तेरियां गल्लां सुन लेगा? अल्लाह अल्लाह। ए सितारे ने गरूब हो गए ने ते आखिया जेड़ा गरूब चीज हो जाए, बुझ जाए, जिदी रोशनी खत्म हो जाए, मैं उन्होंने नहीं जे मनदा। ते सूरज चढ़ पे आए, अद्धी कौम इंज दी है जड़ी सूरज दी पूजा कर दी है, सूरज दे सामने सजदा कर दी है। ते नबी इब्राहिम ने सारे तो वड्डा रब हो सकता है, ते नबी इब्राहिम वेंदे ने ते अल्लाह दा कुरान की ऐलान कर रहा है, फलम्मा रअ शम्सा बाज़िगतन क़ाला हाज़ा रब्बी हाज़ा अकबर। इमरान मस्जिद वाले फरमाया हाज़ा अकबर, ये सारे तो वड्डा रब होना ताते सारे पासे जनाब रोशनी हो गई है। ते हजरत इब्राहिम अलैहिस्सलाम आंदे ने क़ाला हाज़ा रब्बी हाज़ा अकबर, ए सारे तो वड्डा रब है। जदों सूरज भी गरूब हो गया, रोशनी खत्म हो गई है, रोशनी दी बुझ गई है, रात की स्याही आ गई है। ते हजरत इब्राहिम नबी अपनी कौम वाल मुंह करके की आंदे ने, काला या कौमी, तुसी आंदे ना असी जी रब दा कुरान भी मानने ते नबी दा फरमान मानने ते रब दा कुरान कह रहे हैं। नबी इब्राहिम अपनी कौम वाल मुंह करके आंदे ने, अजे छोटी जी उम्र है, फरमाया काला या कौमी इन्नी बरीउम मिम्मा तुशरकून। फरमाया कौम वाले हो मैं तुहाडे तो बरी हां जेड़ा तुसी शिरक करदे हो। मैं मुशरक नहीं बल्कि मैं सच्चा मवाहिद तौहीद परस्त हां। और लोकी आंदे ने एक मुल्ला मौलाना मर गया है, तुसी सारे उन्हों जानते जे, उन्हें साडे जमात दे सीनियर बुजुर्ग आलमे दीन मियां मुहम्मद जमील कन्वीनियर तौहीद दावतो तौहीद उन्हां दी जमात अप्रैलवी मौलवी मिंबर ते बह के जुमे विच मियां जमील सामू गालां कढदा गया है। आंदा ओ जी फलाना भाबियां दा मां कहंदा कबरां दा एहतराम मगर सजदा हराम है। ए जनाब ने लफज बोलिया साडे मियां साहब वास्ते, दस नबी इब्राहिम नूं की आखेगा? तू आना तौहीद दा लफज कुरान दे अंदर नहीं, चल तेरी असी मानने आ जी तौहीद दा लफज कुरान विच नहीं, रब ने नबी ते भेजे ने जिन्हां ने तौहीद दा बूटा कायम कीता है, शिरक नूं ते मिटा दिता है। जे कबरां ते सजदे करना शिरक नहीं, जे ते या अली मदद कहना शिरक नहीं, गैरुल्लाह दी पूजा करना शिरक नहीं, रब तो इलावा पूजा करना शिरक नहीं। दस फिर शिरक किन्नों आंदे ने? कोई कुरान दी आयत सानू भी विखा दे, असी भी मन लईए, असी भी तेरे मजहब
دے اندر آ جائیے. لہذا اہل حدیثاں دا کیتا ہے جویں نبی ابراہیم آندا کہ لوگوں تسی جدی بھی پوجا کر دے ہو رب تو علاوہ سب شرک ہے, لہذا میں تواڈے ورگا مشرک نہیں. ایویں اہل حدیث بھی آندا ہے جو رب دا قرآن ہے نبی دا فرمان ہے اس تو علاوہ جیڑا بھی بندہ جتھے بھی جا کے رب تو علاوہ نصر و نیاز مند ہے یا رب تو علاوہ کسی دی پوجا کردا ہے وہ بھی شرک ہے. اسی بھی آنے کالا یا قوم انی بری مما تشرکون انی وجہت وجہی للذی فاطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین. فرمایا قوم والے ہو میں مشرک نہیں تے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا بھی تے اے ہوئی قصور سی. آقا نے مکے دے اندر اعلان کیتا تے مکے والے جے تے شرک نہ کر دے ہوندے انہاں کلمہ تے میرے نبی دا نہیں سی پڑھیا. پھر میرے نبی نال اختلاف کیڑی چیز دا سی, میرے نبی نال جھگڑا کس چیز دا سی. میرے پیغمبر بھی تے وہی کہندے سن میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈا دی کھکر ہلائی. یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دے پیاسے پھڑو مارو مارو دہائی دہائی. تو میرے نبی دا قصور تے گناہ کیے اے ساڈے بزرگاں دا بے ادب جمعیے اے ساڈے علاوہ دا بے ادب جمعیے لئی پھر دا اکو خدا دی خدائی. بھلا یار خلقت ہے لکھاں کروڑا کوئی خدا ہے کوئی گل کم دیے. اسی اپنے بزرگاں تو پت منگنے نتیجہ نکل دے کڑی جم دیے. میرے پیغمبر دا بھی ہوئی قصور سی. آقا بھی توحید دا اعلان کر رہا ہے. حضرت ابراہیم نبی نے جدو اعلان کیتا گھر دے اندر آئے تھوڑی جنی ہور جوانی دیاں منزلانو حضرت ابراہیم علیہ السلام پہنچے. اللہ فرماندے نے میرے ابراہیم نبی جی رب جلیل فرمایا کی حکم ہے. آکھیا سب تو پہلے میرا اصول ہے کہ جنوں میں اپنا نبی بنانا وا پہلے تبلیغ اپنے گھروں شروع کرنی ہے. پہلے تبلیغ تے کئی ایسے مفتی نے کئی قاضی تے جج نے جنہ دا سارا کار ہی پٹھا ہے. لوگوں نے دس دے ٹی وی نہیں ویکھنا چاہیے فلما نہیں ویکھنیاں چاہیے جی فلانا کام نہیں کرنا چاہیے آ بھی گناہ ہے آ بھی گناہ ہے تے اپنا سارا کار ہی اس گناہ دی طرف مائل پوچھنے والے ہی کوئی نہیں. اللہ فرماتے نے پہلے تبلیغ گھروں کرو پہلے اپنے نو سمجھاؤ پھر باہر لوکاں نو تبلیغ کرنی ہے. تیرے اپنے سدھے ہو گیا تے ایٹومیٹک تیری زبان چ اللہ تاثیر پیدا فرمائے گا تے باہر والے بھی آپ ہی سیٹ ہو جان گے. تیری گل دا اثر لوکاں دے دلاں چ پیدا ہو جائے گا. جے تے تیرے گھر والے صحیح نہیں نیکی دی طرف نہیں تے پھر کبھی بھی باہر لوکاں نے نہیں مننا. تے اللہ فرماندے نے نبی ابراہیم پہلے گھر دے وچوں تبلیغ شروع کرو. پہلے ابو نو تبلیغ کرو تے امی نو تبلیغ کرنی ہے. بہن بھراواں نو تبلیغ کرنی ہے تے محلے داراں نو کرنی ہے. باہر پھر جا کے
के तुसां ऐलान करना है। हजरत इब्राहिम अलैहिस्सलातो वस्सलाम इस तरह इन्हां दा बाप बुत बनांदा है ते पित्तल दा बनाया, आदे पुत्तर नूं कोल भाया, आख्या इब्राहिम कोल आ जाओ, आ गए। आजर हुण बाप हजरत इब्राहिम इस्लाम नूं कहन लगा आ वड्डा रब है, आ छोटा रब है, ए सोने दा पित्तल दा, आ जिहड़ा लकड़ी दा, ए पत्थर दा, ए मिट्टी दा। आख्या अब्बा जी आ की करदा? फरमाया ए पुत्र दिंदा। अच्छा अब्बा जी आ की करदा? ए धीआं दिंदा। ए की करदा? ए रोदी चलांदा। ए की करदा? ए नेरियां घलदा। आ अब्बा जी की करदा? ए बारिश पांदा। अच्छा अब्बा जी बड़ी गल है, ते अब्बा जी ए ते वड्डे वड्डे रब ने, ते आ जिहड़े एडे एडे बनाए जे ए की करदे ने? आख्या जिहड़ा बंदा माड़ा है ना, जिहदे कोल 20 30 50 रुपये ने, वो ए रब लैके जांदा, वो इन्हां कोलों मददां मंगदा, इहदे सामने अपनी नजरों नियाज रखदा। ओ वड्डे जिहड़े ने ना बुत, ये अमीरां वास्ते ने, छोटे गरीबां वास्ते ने। अल्लाह अल्लाह। आखिया अब्बा जी ये भी फर्क है वे कि अमीर दा रब होर ते गरीब दा होर है। आखिया चुप कर, मेरे अगों बोलना नहीं। नबी इब्राहिम खामोश ने, गल कोई नहीं की ते आखिया पुत्रा आ दो रब चुक ते बाहर लै जा, मार्केट विच फरोख्त करके आ। ते नबी इब्राहिम बाहर लै जांदे ने, घर तो थोड़ा जिन्ना 2 गलियां टप्पे ते 2 गलियां जदों थोड़ा जिन्ना अगे गुजर जांदे ने ते लम्मिया दूहां नूं पा लिया, रस्सी बन्नी ते तरू के लै गए। अल्लाह अल्लाह। आख्या तुहाडा रब पिया जे, इंज तरोया ते रब होरी कदी नाली विचों गुजरदे ने, रब कदी गंदे छपड़ा चो लंघदा पिया, रब नूं पता ही नहीं हुण मैं की करना। जेड़ा इन्हां अपने हत्थां नाल बनाया सी, हुण ये जनाब बुत जेड़े लैके गुजरदे ने पै ते होका की दे दे, गली गली पिया होका देवे रब दा खलील रब्बाना, गली गली पिया होका देवे रब दा खलील रब्बाना। ले लो ठाकर, ले लो ठाकर दोज़ख नू जिस जाना। इंज आवाज़ां देंदे ने, लोगो अपने रब खरीद लो, लोगो तुहानू जन्नत जान वाले, तुहानू दोज़ख दा राह दसन वाले, तुहानू तियां पुत्तर देण वाले, जेड़े आप हिलन जोगे नहीं मेरे मोहताज बने ने, इन्हां नू लै लो ते मैं वेचण वास्ते आया। इहदी कीमत 500 भी 1000। अल्लाह लत रू के लैके जांदे ने। इधर गांव वाले दौड़े ते बाप आजर कोल आ जांदे ने। आखिया आजर तेरा पुत्र चंगा नहीं हो करदा पिया, तेरा पुत्र चंगा नहीं हो करदा पिया, साडे रब्बां दी तौहीन करदा है, साडे रब्बां नू वेला किवें गंदा करदा है, गलियां विच तुरी फिरदा है, कदी किधर नू लई जांदा किधर नू लई जांदा। बाप आजर बाहर निकलिया ते दौड़ पैंदा है, अपने पुत्र इब्राहिम नू उंगली तो फड़िया ते फड़ के ते घर विच लै आउंदे ने। घर ले आके आखिया कि मेरी कौम दे विच मेरा नक नीवां कर दिता ही, मैनू बिजत पिया कौम च करना है, क्यों नहीं तू बाज आउंदा पिया, क्यों नहीं तू मेरी गल समझदा पिया, मैं तेनू वेचण वास्ते भेजिया है ते तू जाके इन्हां नू रस्सियां पाइयां ने ते कदी बाजारां विच लई फिरना, कदी चौंका च लैके लई फिरना है, ते तेनू शर्म नहीं आउंदी। ए पुत्रा सारी कौम मेरी इज्जत करदी, हुण सारियां विच मैं बदनाम हो गया वां। हजरत इब्राहिम नबी नू बाप हुण डांटदा पिया, नाले गुस्से हुंदा, आखिया पुत्रा चंगा नहीं हो करदा पिया, बाज आ जा बाज आ जा। नबी इब्राहिम अपने बाप की तरफ एक बारी गुस्से नाल ते वेंदे ने, दिल दे अंदर बड़ा गुस्सा आया। अल्लाह फरमाते ने नबी इब्राहिम तौहीद दी तसीर गरम है पर जबान तुहाडी नरम होनी चाहिदी है,
توحید بڑی گرم ہے، توحید دی تاثیر بڑی گرم ہے، کئیاں نو ہضم ہو جاندی تے کئیاں نو ہضم نہیں ہوندی، توحید کئیاں دے دلاں چ اتردی تے کئیاں دے دلاں چ نہیں اتردی، توحید کئیاں نو سمجھ آندی ہے تے کئیاں نو سمجھ نہیں آندی، اس واسطے گرم زبان نال نہیں بولنا، نرم اپنی زبان رکھنی ہے تے نرم زبان رکھ کے تے باپ رو تبلیغ کرنی ہے تے اپنے باپ وال منہ کر لیا ہے تے نالے مسکرا پیندے نے، آکھے ابا جی کیوں گسے ہوندے ہو، کیوں مینوں مندا بول دے ہو، اپنی امی نو بھی قریب بلا لیا، آکھے امی جی تسی بھی میرے قریب آ جاؤ، ماں بھی قریب آ کے بہ جاندی ہے تے نبی ابراہیم خطیبانہ انداز دے اندر اپنے ماپیاں دے سامنے توحید دا اعلان کرن لگا ہے، ہن باپ بھی بیٹھا تے ماں بھی بیٹھی ہے تے لفظ کی بولیا، اے میرے پیارے ابا جان، یا ابا تے، یا ابا تے، اے میرے ابو جی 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 جی، ایک لفظ ابو کا تیرا باپ، اے وہ لفظ ایک یا ابا تے، جی میں سیدہ فاطمہ نے نا نبی پاک اپنے باپ دی وفات تے آکھیا سی، پیار تے محبت دا لفظ بولیا، یا ابا تا ہو، اے میرے ابا جی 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 تسی دنیا تو ٹر چلے ہو، ایویں نبی ابراہیم بھی کہہ رہے ہیں یا ابا تے، اے میرے ابو جی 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 جی، ابو جی جیڑا تسی بت بنا دے ہو اے تواڈے کسے نوے دے مالک نہیں۔ اگلا جمعہ ایتھوں انشاءاللہ اگے عنوان بیان ہوئے گا تے سارے ساتھی ٹائم لاؤن دی کوشش کرے آجے انشاءاللہ نبی ابراہیم دی پیدائش تو لے کے حضرت اسماعیل علیہ السلام دی وفات تک انشاءاللہ پوری سیرت بیان ہوئے گی۔ اگلا جمعہ اس تو اگے شروع ہوئے گا کہ نبی ابراہیم نے اپنے باپ نو تبلیغ کی تھی، پھر قوم مل گئے کی اگے رویہ سی، اگلے جمعہ بیان ہوئے گا۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔